پوری دنیا دے اندر پیغام دینا چاہنا حضرت عمر دی جرت دا اوے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر دساں کی میں عمر دی کڈی اچھی شان عمر جب بولدا تے بندا قرآن عمر جب بولدا تے بندا قرآن کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دماد سونے علی دا عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دماد مولا علی دا عرفت آلہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے کفر نو پائی تو لگام عمر مرشد میرا تے امام عمر چھڑ کے جاواں حضرت عمر دی جرت حضرت عمر دا ایمان ہر اعتبار نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عمر اللہ